جی السلام علیکم، کی حال ہے سب دوستاں ویراں دا؟ امید کردے ہاں کہ سب دوست ویر خیر عافیت نال ہون گے۔ تے اج دی ویڈیو جناب اپنا جس طرح کہ تہانوں ٹائٹل دیکھ کے پتہ چل گیا ہونا جناب کہ جی المعروف استاد نعمان خان جی، ٹھیک ہے، اٹک دے رہن والے بھائی دا اپنا چینل وی سی اک استاد نعمان خان دے نام توں۔ کافی دوست ویر مینوں کہندے ہوندے سیگے کہ ارسلان بھائی، ایہہ ویکھو، تہاڈے خلاف ویڈیو لا رہیا وا کہ تسی غلط کم کردے آ، اس طرح اس طرح، یہ وہ۔ کئیاں دوستاں نے مینوں لنک شیئر کیتے، کئیاں نے باقاعدہ مینوں سکرین ریکارڈ کر کے بھیجی۔ بہت سارے دوستاں ویراں نے مینوں اپنا کال کر کے وی دسیا۔ تے علم چ میرے وی سی، مینوں اک دوست نے سکرین ریکارڈ کر کے بھیجی، رانا عثمان صاحب اوکاڑے توں۔ تے اوہناں نے ہی اج مینوں ایہہ خبر دتی آ کہ اپنا نا سکرین شاٹ مینوں آیا فیس بک دا، بہاول ڈاگ سینٹر گروپ آ فیس بک تے، جیہدے وچ خبر آئی کہ جی ان کا رویہ کسی کے ساتھ جیسا بھی تھا، اس کو ایک طرف رکھ کے آپ بھائی کی مغفرت کے لیے دعا کریں۔ دوستاں ویراں نوں میری عادت دا، میرے اخلاق دا ہر کسے نوں پتہ وا جیہڑا مینوں ریگولر واچ کردا یا جنی دیر ہو گئی پنجابی شوق نال جڑیا نوں۔ مینوں کافی زیادہ دوستاں نے کہیا، میں کہیا دیکھو جی، رزق، شہرت، عزت اللہ تعالیٰ دی ذات دینے والی آ۔ جیہڑا جنی محنت کرے گا، جنا اچھا چلے گا، رب اوہنوں اونا دے گا۔ میں کدی، ویکھ لو، اینے ٹائم ہو گیا، میں اج تک تہاڈے نال کدی گل شیئر نہیں کیتی، نہ کدی کوئی ویڈیو بنا کے لگائی۔ بہرحال اج نہایت افسوس نال ویڈیو لا رہے ہاں کہ بھائی دا کسے نال جھگڑا ہویا تے ٹھیک ہے جی، استاد نعمان خان نوں اوہناں نے اپنا قتل کر دتا گیا۔ اج خبر سانوں اج ملی آ، مرا لے اج ڈیٹ کنی آ؟ 5 مارچ آ، دن اج اپنا ہفتے دا۔ بہرحال غالباً اک یا دو دن پہلے دا واقعہ وا۔ اوہ میرے کول باقاعدہ جیہڑی FIR دی جیہڑی رپورٹ ہیگی آ نا، اوہ وی میرے کول آئی آ۔ اوہدے اپر لکھی اے، میں کہیا 2 تاریخ، 3 تاریخ لکھی اے، دوسرا مہینہ، 2 تاریخ لکھی، تیسرا مہینہ 2022 نوں۔ ایہہ بریانی شاپ تے اوہناں نے جیہڑا واردات طریقہ لکھیا کہ اپنا نعمان بریانی شاپ تے جی بریانی کھان واسطے بیٹھا سیگا اوتھے ٹیبل تے، تے اوتھوں کوئی اللہ یار کر کے نام بندہ جیہڑا آیا نے، اوہناں نے آ کے اپنا نا فائر کیتے آ تے اوہ جیہڑے فائر ایہناں دے سر چ لگے آ۔ اس کارروائی دی جیہڑی ایپلیکیشن جیہڑی آئی میرے کول۔ تے باقی نیکسٹ تہانوں، مینوں ہن کال آئی اے اپنے ذیشان بھائی دی فیصل آباد توں، مختلف اضلاع توں، مختلف شہراں توں دوستاں ویراں دے فون وی آ رہے آ، واٹس ایپ تے میسج we آ رہے کہ ارسلان بھائی، تہانوں پتہ ہونا وا۔ میں خود اج مصروف سیگا تے پتہ مینوں لگ گیا سی، میں شہر گیا سی، جدوں واپس آیا ہن مینوں ٹائم ملیا فری ہو کے، میں کہیا ویڈیو بنا کے دوستاں نال اک شیئر کر دیواں تاکہ دوستاں ویراں نوں پتہ چل جے کہ ایہہ خبر واقعی ہی حق تے مبنی آ۔ میں رضوان علی خان بھائی نال وی کنفرم کیتا، جیہڑے بہاول ڈاگ سینٹر دے ایڈمن ہیگے آ، میری اچھی خاصی اوہناں نال سلام دعا پیار محبت آ۔ اوہناں کہیا جی ارسلان بھائی، بالکل ایہہ خبر جیہڑی آ ٹھیک آ، سانوں اوہناں علاقے دے بندے نے اطلاع دتی آ۔ بہرحال ساڈے کول اس ٹائم موجودہ اپنا فوٹو وی آ چکی اے اوہناں دی اور رپورٹ وی آ چکی آ اور جیہڑی پوسٹ سیگی اوہ وی میں تہانوں شیئر کردا۔ اک سائیڈ تے تسی میری ایس سائیڈ تے دیکھ سکدے ہو، ٹھیک اے، اپنا لیفٹ سائیڈ تے، تے تہانوں نظر آ جائے گی، ٹھیک اے۔ اوہناں دی فوٹو وی آ گئی آ تے سارا کچھ آ گیا وا۔ زندگی موت اللہ تعالیٰ دے ہتھ آ، ٹھیک آ۔ جیہڑا وقت جتھے لکھیا کسے دا، اوہ آ ہی جانا وا۔ بہرحال انسان نوں کوشش کرنی چاہیدی آ کہ پیار محبت، اچھے اخلاق نال بندہ زندگی گزارے، تاکہ تہاڈے جان توں بعد وی لوک تہانوں اس طرح یاد کرن کہ جس طرح اوہناں دے گھر دا کوئی فرد چلا گیا۔ خالی تہاڈا ساڈا تعلق اک سکرین دا نہیں ہوندا، اک ریلیشن بن جاندا وا اک دوسرے دے حال احوال واسطے۔ جس طرح کہ ویڈیو نہیں سی لائی، عدنان بھائی دے اج کمنٹ آئے سندھ توں، "ارسلان بھائی، تسی کتھے غائب سی، اینے دن ہو گئے ویڈیو نہیں آئی۔" تے پیار محبت دیاں گلاں ہوندیاں نیں۔ تے اسی ان شاء اللہ تعالیٰ، میں تے کوشش کردا ہوناں کہ ساڈی وجہ توں کدی کسے دی دل آزاری نہ ہووے، ٹھیک اے۔ ساڈے نال کوئی کر جاوے تے کوئی گل نہیں، اللہ اوہدا بھلا کرے۔ ساڈے بھائی واسطے وی دعا کہ اللہ تعالیٰ اوہدے درجات بلند کرے۔ دیکھو جی، دنیا تے ہر بندہ غلطیاں کردا، اسی وی غلطیاں کردے ہاں، تسی وی بے شمار غلطیاں کردے آ، اسی وی بے شمار غلطیاں کردے ہاں۔ بہرحال اسی اپنیاں بھلا دینے آں۔ فیر وی اک شوقین سی، ٹھیک آ، محسوس ہویا واقعی یار، جینوئن جیہنوں کہندے نیں کہ صدمہ ہویا کہ یار اک خاص کر کے اپنا چلو اک شوقین سی ڈاگز دا، دوسرا یوٹیوب چینل دا سیگا اپنا، ٹھیک اے، یوٹیوبر سی پاکستان دا، نسل نوں، گلٹیر نوں بڑا پروموٹ کر رہے سیگے۔ اور میں اس چیز نوں مندا وی سیگا کہ واقعی اوہناں دے کول بڑے اچھے ڈاگ ہیگے آ۔ میں کدی کسے نوں نہیں کہیا کہ یار میرے کول بہت اچھے آ۔ میں کہندا جیہدے کول اچھی چیز آ، اسی اوہدی تعریف کری دی آ، اوہدی کنڈ پچھے وی، اوہدے سامنے وی۔ تے اس طرح واقعہ ہویا وا۔ جھگڑا ہویا کس گل توں؟ جو اوہدے اپر لکھیا گیا وا ایہدی طرفوں، اوہناں نے کہیا جی کہ میرے اپنا ایہناں نوں شبہات سیگے کہ شک سیگا میرے اتے کہ ایہناں دا کتا میں چھپایا وا، یعنی میں چوری کیتا وا یا لکویا وا، جو وی گل بات آ۔ یعنی اک ڈاگ دے مسئلے توں گل ودھی آ، گل ودھن دی بجا تے اپنا اوہناں دا کوئی جھگڑا ہویا، جو وی ہویا اے تاں ہن اللہ ای بہتر جاندا۔ جو اوس پیپر تے لکھیا ہویا وا، اوہی لکھیا کہ جی اپنا اوہناں نوں ایہہ شک شبہات سیگے کہ میں اپنا اوہناں دا کتا چھپایا وا، جس وجہ توں اوتھے جا کے جی 30 بور پسٹل دے نال اوہناں نے میرے تے فائر کیتے آ، جیہڑا وقوعہ سیگا۔ تے تصویر وی تسیں دیکھ لئی آ۔ بہرحال نہایت افسوس آ، دعا کہ سارے دوست ویر جیہڑے وی سانوں ویکھ رہے نیں، شوقین آ دوست، ٹھیک آ، شوقین شوقین دا بھرا ہوندا وا، لازمی اک واری ویر واسطے دعا کرو، اللہ تعالیٰ اوہدی مغفرت کرے۔ اللہ جاندا کیہندی دعا قبول ہو جائے تے رب اوہدیاں اگلیاں منزلاں آسان کر دے۔ اس نال اپنے ویر نوں اجازت دیو تے کوشش کریا کرو کہ اچھے اخلاق نال، پیار محبت نال اک دوسرے نال رہوو، تاکہ ایہہ جیہڑا تہاڈا ایتھے دا وی ساتھ ایتھے وی رہوے تے اگلا جیہڑا ساتھ تہاڈا اگلے جہان وی قائم رہوے، تاکہ تسیں کسے نال اچھے اخلاق نال ملو۔ دعاواں جناب، اللہ تعالیٰ اوہناں دے گھر والیاں نوں صبر جمیل عطا فرمائے، ٹھیک آ، اوہناں دے بچیاں نوں، اوہناں the family نوں۔ ظاہری گل آ، بڑی کمی محسوس ہوندی آ تے اللہ تعالیٰ اوہناں نوں صبر دیوے جی۔ اس نال اپنے ویر نوں اجازت دیو فیر، اللہ حافظ۔